بندے آ گئے 6 بندے ہو گئے بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم روزمرہ دی روٹین دے مطابق حاضر خدمت یوٹیوب چینل سمر بروانا آفیشل تے میں تہاڈا اپنا سمر بروانا جی بسم اللہ کرام مار عبید اللہ سگل صاحب وعلیکم السلام جی رجوکا کامران صاحب وعلیکم السلام اے سنی خان بلوچ صاحب جی حکم جناب رنگ 164 والے مہربانی جناب یہ مجبور پروڈکشن والے بستے رہو جی چلتا پھرتا ٹی وی والے منظر باٹا صاحب وعلیکم السلام جی سنی خان بلوچ صاحب بالکل ٹھیک ہے اللہ پاک کا شکر ہے یہ جناب رنگ 164 والے چودھری امجد یعقوب صاحب اللہ پاک کی مہربانی ہے جی جی عمیر خان صاحب وعلیکم السلام جی رانا امان اللہ جویا صاحب وعلیکم السلام سناؤ جی لاہور والے ہو ٹھیک ہو چودھری امجد یعقوب صاحب سناؤ مریض دا کی حال ہے ٹھیک ہویا ہے ڈیوٹی تے ہو گھر ہو کتھے ہو جی میرے چھوٹے بھائی وقار جویا صاحب رانا وقار احمد جویا صاحب مہربانی جی جی بھائی عثمان احمد صاحب بھائی شکیل صاحب بھائی نبیل صاحب گوجرا تو میرے نال لائیو ہیں شکر گزار ہیں جی اپنے بھائیاں دا خورشید ابن تحسین صاحب شکریہ جی اللہ پاک تانوں ہی وسدے رکھے خیر خیریت نال رہو جتھے بھی ہو رانا مان اللہ جویا صاحب شکریہ جی رانا مان اللہ صاحب وعلیکم السلام امجد علی صاحب وعلیکم السلام جی شکریہ جناب تنویر کاما صاحب اللہ پاک دا شکر ہے جی تہاڈیاں دعاواں رائے سہیل عباس جکھڑ صاحب اللہ پاک دا شکر جی تہاڈیاں دعاواں مخلص سویا صاحب وعلیکم السلام مخلص سویا صاحب مہربانی جی اللہ پاک شفا دے جی چودھری امجد یعقوب صاحب جناب رنگ 164 والے موبائل نمبر کیا تھی جی رائے سہیل عباس جکھڑ صاحب 0345 76 16 724 میرا نمبر ہے جی رائے سہیل عباس جکھڑ صاحب 0345 76 16 724 0345 7616 724 جی نوٹ کر لیا رائے سہیل عباس جکھڑ صاحب نمبر نوٹ کر لیا تو کمنٹ دسو جی 0345 7616 724 سنی خان بلوچ صاحب تو سائیں وسدے رہو تہاڈی اللہ پاک زندگی کرے جی جی گلفام حیدر شاہ صاحب نوازش جی یہ مار مشتاق حسین
بھروانا صاحب شکر گزار مار صاحب تواڈے مخلص سویب صاحب اللہ تعالیٰ تانوں زندگی دے جی مولا رنگ لائی رکھے محمد زمان جگنو صاحب شکریہ جی تساں سانو پھول پیش کیتے رائے سہیل عباس جکھڑ صاحب مہربانی جی جی محمد زمان جگنو صاحب شکریہ تہاڈی محبتاں جی جی مخلص ہویا صاحب مجبوریاں ہو جاندیاں کوئی ایسی گل نہیں جناب کوئی ناراضگی نہیں میرا تابیدار ہیں راج سہیل عباس جکھڑ صاحب جی ہاں مخلص ہویا صاحب انگلش سانوی تھوڑی جی امدی ہے ویسے پنجابی ہے 0 5 8 350 64 80 64 20 63 10 6 3 یہ میرا نمبر ہے جی پنجابی شکریہ جناب محمد عثمان صاحب گوجرا تو جی ضرور تابیدار جی دوڑے سنانا دوڑے بڑے جی ہاں جی نوٹ کر لیے مہربانی جی مخلص ہوئی صاحب ساؤنڈ کے سونے ہیں بڈھے ہو گئے ہیں روت نال ہر کوئی سونا ہوندا شاعر رانا الطاف حسین تعظیم صاحب جی وعلیکم السلام بیٹا جی ویلکم نواب علی حیدر سیال صاحب وعلیکم السلام اللہ پاک دا شکر ہے جی تسی اپنی سناؤ جی چناب رنگ 164 علیہ دن بھئی ساڈا ایک مریض ہے تے سارے برا اس واسطے رل کے دعا کرو چودھری امجد یعقوب صاحب دا عزیز ایک مریض ہے سارے برا دعا کرے ہے جی شکر گزار اساں جی شاعر رانا الطاف حسین تعظیم صاحب نوازش جی عرفان خان بلوچ صاحب وعلیکم السلام وسدے رہو بھائی شام کے رکھ جی راج سہیل عباس جکھڑ صاحب انشاءاللہ حکم دی تعمیل اسی سہیل عباس جکھڑ صاحب جی شکریہ محمد زمان صاحب جہاں تسا نام لیندے ہو اجے تک نہیں آیا وہ مرضی دی گل ہے آوے یا نہ آوے یوٹیوب تے لائیو اچھا ٹھیک ہی رہو نواب علی حیدر سیال صاحب اللہ پاک تم ٹھیک رکھے میری جان جی جداں مخلص ہوئی صاحب دن جداں سنگتی پرانے یاد آ جاویں تے رو پونا نشے دی تروٹ تو اکھیاں ڈلا جاویں تے رو پونا اثر ہے کہیں دے جادو دا اچانک بیٹھا ڈر وینا کدی خواباں چ جی پمنا کدی خواباں چ مر وینا اثر ہے کہیں دے جادو دا اچانک بیٹھا ڈر وینا کدی خواباں چ جی پمنا کدی خواباں چ مر وینا اچیچا خواب وچ آ کے ڈرا جاویں تے رو پمنا نشے دی تروٹ تو اکھیاں ڈلا جاویں تے رو پمنا
جی نواب علی حیدر سیال صاحب آدن بھائی مریض نو اللہ تعالی شفاء کلی عطا فرمائے. مہربانی جی نواب علی حیدر سیال صاحب شہندین آپ دی شکر گزار ہاں. مخلص سویا صاحب دی طرف دعاواں جی اللہ پاک مریض نو صحت و تندرستی عطا فرمائے اور شفاء کاملہ عطا فرمائے. محمد جعفر صاحب جی وعلیکم السلام شکر گزار جی محمد جعفر صاحب. نواب علی حیدر سیال صاحب تابعدار جی رجو کا کامران صاحب شکریہ. رائے سہیل عباس جکھڑ صاحب مہربانی جی. مہربانی جی مخلص سویا صاحب بالکل میں تہاڈا تابعدار ہاں جی. شاعر رانا الطاف سن تعظیم صاحب دوڑے بڑے سنا سن جی. مجبور پروڈکشن والے شکریہ جی محمد جعفر صاحب مہربانی جی. ڈیرا بلا جٹ دا والے بھی آ گئے ویلکم جی. ڈیرا بلا جٹ دا چینل والے عرفان خان بلوچ صاحب دے حکم دی تعمیل دی فرمائش انہاں دی دوڑے دی کہ مانگ بانا معافیاں کاغذ تے تیری آپ بنا کے مورت. مانگ بانا معافیاں کاغذ تے تیری آپ بنا کے مورت. رکھیں دل وچ جا یا دل دے وچ رکھیں ساری عمر کدورت. تے میرا نوں وی بنیا انشاءاللہ تیرا راساں میں ہر صورت. پر ساد ماری تے میری آمنی ویکھی میری پائے ونجی جدن ضرورت. جی تابعدار جی سنی خان بلوچ صاحب مریض واسطے دعاواں کر رہے ہیں. مہربانی جی سنی خان بلوچ صاحب آف اکاڑا. شاعر رانا الطاف سن تعظیم صاحب دی طرف مریض واسطے دعاواں. مہربانی جی. بھائی گزارش یہ ہے کہ میرے نال آج لائیو تے فنکار جڑے ہیں وہ پنجابی دے بڑے بہترین شاعر جی عبدالحکیم تو ہیں ساجد حسین راکب صاحب. ساجد حسین راکب صاحب کسی فنی خرابی دی وجہ تو اجے تک اٹیچ نہیں ہو رہے بلکہ آ گئے جی. جی آج میں تمہیں سنان لگا پنجابی دے بڑے بہترین شاعر جناب ساجد حسین راکب صاحب. آ رہے ہیں آ گئے جی. ویلکم ٹو ساجد باس راکب صاحب ویلکم. جی جی سروس دا ایشو آ رہا ہے راکب صاحب کو. راکب صاحب تھوڑا جہا چانن تے بھی ہو انیرے تسی ہو لائٹ اپنی تھوڑی جی بتاؤ. رائے سہیل عباس جکھڑ صاحب اللہ تعالیٰ امام سجاد بادشاہ کی بیماری کا صدقہ مریض کو شفاء کلی عطا فرمائے. نہایت شکر گزار جی رائے سہیل عباس جکھڑ صاحب اللہ پاک تو انہوں اپنی حفظ و امان وچ رکھے. نواب علی حیدر سیال صاحب دی طرف مریض واسطے دعاواں. چودھری امجد یعقوب صاحب تساں کتے غائب ہو گئے ہو. مخلص سویا صاحب آدن زندہ باد جی شکریہ جی. جی مار فیصل سپرا افیشل چینل والے مار نورا سے فیصل سپرا صاحب میں لنک تو سینڈ کر دیتا ہے اپنا سٹریم یارڈ دا لنک کے اوپر کلک کر کے تشریف لے آؤ وچ تساں وی. جی ساجد حسین راکب صاحب اپنا نیٹ ٹھیک کرو. تھوڑے نیٹ دے سگنل نہیں آ رہے. ساجد حسین راکب صاحب اپنا کسی اس جگہ تے ہو جتوں نیٹ دے سگنل دیتے فل ہومن. رائے سہیل عباس جکھڑ صاحب دی طرفوں ساجد حسین راکب نو ویلکم جی. جی ڈیرا بلا جٹدا مار قاسم کالوانا کو بھی بلانا بھائی جان. جس ویلے قاسم کالوانا صاحب دی واری آندی ہے انشاءاللہ قاسم کالوانا صاحب حاضر ہو جاسن.
پہلے میرے چینل دے مار قاسم کالوانا صاحب دی ویڈیو موجود ہے، وہ سنو تے جس ٹائم انہاں دی واری چکے ڈیٹا دتیاں ہوئی ہوندیاں نا جی، پہلے جنہاں نو ڈیٹا دتیاں ہوئی ہیں وہ آ رہے ہیں، جس لے قاسم کالوانا صاحب دی ڈیٹ ہم سی انشاءاللہ وہ بھی جناب دی خدمت پیش ہو جاسی۔ یہ سرفراز احمد کوڑا صاحب آف دبئی جناب دے شکر گزار۔ جی مخلصو یا صاحب دی طرفوں ساجد حسین راکب نو ویلکم۔ سنی خان بلوچ دی طرفوں ساجد حسین راکب نو ویلکم جی۔ جی راکب صاحب تھوڑا نیٹ ٹھیک نہیں، نیٹ ٹھیک کرو، اتھے ہو جی تے سگنل پورے ہوئیں۔ چلو لائٹ دی کوئی گل نہیں، نیٹ دے سگنل بھی گھٹ ہیں۔ رائے سہیل آباد جکھڑ صاحب آدن سارے دوستاں نو گزارش ہے کہ ویڈیو نو لائک کیتا کرو، سارے دوست ویڈیو نو لائک بھی کیتا کرو۔ نواب علی حیدر سیال صاحب دی طرفوں ساجد حسین راکب نو ویلکم جی۔ ران کی طرف جی مار فیصل سپرا صاحب سٹریم یارڈ تے ساڈے نال لائیو آؤ جی۔ جی مار ندیم سپرا صاحب بھائی دے شکر گزار ہیں جی، مہربانی، وعلیکم السلام۔ مار فیصل سپرا صاحب لائیو آؤ جی۔ ساجد حسین راکب صاحب اپنا سگنل ٹھیک کرو۔ سیال رائٹ 164 والے ویلکم جی، راکب صاحب نو ویلکم آ دین۔ مخلص سویا صاحب مہربانی، سرفراز احمد کوڑا صاحب دوڑے دا پہلا مصرع یاد دی ویسو۔ رجوکا کامران کال کے سونا کال دا کال تنگا جی کال واری یاد میں نہیں کوئی نہیں۔ کال تے نا نہیں آ سکتا کہ میں نے کیا نا سرفراز کوڑا صاحب آدن راکب میری جان ہے جی۔ راکب صاحب کتے چلے گئے ہو بھائی؟ راکب صاحب دا نیٹ دا مسئلہ آ رہا ہے، کوشش کر رہے ہیں انشاءاللہ ٹھیک ہو جاسی۔ وعلیکم السلام جی۔ محمد جعفر صاحب دے حکم تے دوڑا گلاں کردیاں چھیڑ پئی ہے کل اس بھائی وال دی گل ہے۔ بندے ایک میں تو پوچھیا تسی لڑ پئے ہو؟ نہیں یار کمال دی گل ہے۔ میں آکھیا میں کوئی نکھڑ کے مویا پر چھاڑ زید پال دی گل ہے۔ نہیں کوڑے سن کے سمر مرندئی انہیں یار مثال دی گل ہے۔ رضوان علی صاحب وعلیکم السلام۔ جی شاعر رانا الطاف حسین تعظیم صاحب جی، الطاف حسین تعظیم صاحب عاقب صاحب ڈیلی نہیں ہونا، عاقب صاحب ہفتے چ ایک باری ضرور ہو سن انشاءاللہ جی۔ سرفراز احمد کوڑا صاحب دی فرمائش جی، بے گل کیتی ہے زندگی نالے چھڈیا ہے گھر تیری خاطر کیتا کی نہیں، تو دے کھڈیاں نال کو ہیندا وتیاں کدی کملیاں کیتی سی نہیں۔
تے بندے پوچھ دین سمار ہن مکدا وینا ہے ونجے تیری سنگت پڑی نہیں تیرا بھرم رکھیندا ہے آکھ چھڑیندا ہے مینوں تاپ صحت صحیح نہیں جی محمد آصف صاحب وعلیکم السلام عرفان خان بلوچ صاحب دوڑے دا پہلا مصرع یاد دی ویسو جی محمد زمان جگنو صاحب دے حکم تے دوڑا جی بے ہاتھ بان کے سمار دعائیں پیا منگنا اللہ مالک رد فرمائے نہیں ہاتھ بان کے سمار دعائیں پیا منگنا اللہ مالک رد فرمائے نہیں جی آگئے ویلکم ساجد حسین مار نور آصف فیصل سپرا صاحب ویلکم جی مار نور آصف فیصل سپرا صاحب بہت شکریہ جی محمود واسوانا صاحب منڈی باؤدین وعلیکم السلام جی سیال رائٹ 164 والے شکریہ جی ایم ڈی محمود صاحب مہربانی اللہ پاک دا شکر ہے جی محمود صاحب اللہ پاک تھوڑی زندگی کرے سرفراز احمد کوڑا صاحب جی مار مشتاق حسین بنوانا صاحب میرے چھوٹے بھائی مہربانی تسا ساڈے نال لائیو پروگرام میں شامل ہو جناب دا شکر گزار ہاں رائے سہیل عباس جکھر صاحب مہربانی بہت شکریہ جی مار ندیم عباس سپرا صاحب میرے نال لائیو ہیں جی مار ندیم سپرا صاحب آف اکاڑا سنی خان بلوچ صاحب شکریہ جی رائے سہیل عباس جکھر صاحب دی طرفوں مار فیصل سپرا صاحب نو ویلکم ایم ڈی محمود صاحب جناب دے شکر گزار جی جی سنی خان بلوچ صاحب محمد جعفر صاحب جی اللہ پاک وسدیاں رکھے جی حافظ جعفر منگن صاحب جی ساڑھے نال لاہور تو حافظ جعفر منگن صاحب میرے بھائی اللہ پاک انہوں وسدیاں رکھے اپنی امانت رکھے جی جی عبید اللہ سگل صاحب دی طرفوں فیصل سپرا صاحب نو ویلکم کاشف علی صاحب جی ویلکم بسم اللہ جی یہ عرفان خان بلوچ صاحب دے حکم تے سرفراز توڑا صاحب دو دفتر کوئی سدوڑے دار بتائی لاکھ پندن تلاب شانوی پندن پر ظرف پنامنا کوئی نہیں یہ تینو لاکھ پندن تلاب شانوی پندن پر ظرف پنامنا کوئی نہیں سکتی بدے آئے سوٹیاں پچھلا پارا ہے کچھ نمرے ودین نما موڑ بن کے ہر زخم رکھاونا کوئی نہیں جدا اگلے آئے نہیں نویاں بھی کام موت کوئی نہیں بہت شکریہ جی گوجرہ پولیس کی طرفوں السلام آن جی وعلیکم السلام گوجرہ پولیس والے جناب دے شکر گزار مخلصیہ صاحب شکریہ رضوان علی صاحب مہربانی جناب مار مشتاق برونا صاحب تابدار ایم ڈی محمود صاحب شکریہ جی سنی خان بلوچ صاحب مخلصیہ صاحب ڈیرہ بلا جڑتا جی ویلکم مادن مار فیصل سپرا صاحب مشتاق برونا صاحب تابدار رانا الطاف صاحب عظیم صاحب عادل جی بسم اللہ فیصل صاحب محمد جعفر صاحب دی طرفوں سلام ہوئے فیصل صاحب توانو رائے سہیل عباس جعفر صاحب فیصل بھائی کے لیے عراق سے دعائیں جی رائے سہیل عباس جعفر صاحب مار فیصل سپرا صاحب توانو عراق کی دعاواں کر رہے ہیں مخلص سویہ صاحب دی طرفوں فیصل سپرا صاحب نے ویلکم جی مخلص سویہ صاحب آدن فیصل سپرا صاحب حاضری لوائی رکھی کرو یہ شریف خان بلوچ صاحب آواز نہیں ٹھیک آ رہی تابعدار ہیں نیٹ دا ایشو سی بھی آ جاندی ہے آواز صاف یہ آفیسر پاکستان ریلوے ویلکم جی مخلص سویہ صاحب آدن مار ندیم سپرا صاحب آفیسر پاکستان ریلوے آر ڈیوٹی اکاڑا جی میں بالکل جی مار فیصل سپرا صاحب آپ کی آواز نہیں آ رہی مار فیصل سپرا صاحب بولیں
بولے مار فیصل جی سپرا استاد صاحب محترم مار ظفر عباس جی اتار دیں ہینڈ فری اتار دیں مار صاحب ہینڈ فری اتار دیں ادھر آواز نہیں آ رہی ہینڈ فری اتار دیں موبائل سے الگ کریں ہینڈ فری موبائل سے نکال دیں نکال دیا جی کاٹ چھوڑیے آپ کی آواز نہیں آ رہی فیصل سپرا صاحب کاٹ چھوڑیے جی آواز آ گئی ماں فیصل سپرا صاحب سمر بھروانہ آفیشل چینل کی طرف سے ویلکم جناب سات بسم اللہ جی آیا نو خوش آمدید جی مار فیصل سپرا صاحب بسم اللہ جناب میرے قابل عزت قابل جی مار فیصل سپرا صاحب تو آنا بھی نیٹ نہیں ٹھیک آ رہا کاشف علی صاحب مہربانی جی فرمائش کرو حکم کرو جی تابعدار جی کاشف علی صاحب غربت دا ویلنا ویل نہ چھوڑے سدھ جگر نو لٹھ پائے گئی ہے تیری اکھ دے قیدی شاعر دی اکا زندگی بھٹ پائے گئی ہے تے نفرت دی پیڈی ڈاڈھیا بندیا کائی دل نو گٹھ پائے گئی ہے ادھے سر تے بائیں وطن دیاں ادھے کئی دل مٹ پائے گئی ہے جی مار فیصل سپرا صاحب جی فیصل سپرا صاحب لیکن آپ کی پھر ایم ڈی کے خلاف کوئی کارروائی چیئرمین کو ہٹا دیا ہے اس میں جی بسم اللہ میرے استاد محترم مار ظفر عباس سمر بھروانہ صاحب جی میں شکر گزار ہاں جناب دا کہ تساں مینوں اج اپنے یوٹیوب چینل مار ظفر عباس سمر بھروانہ صاحب آفیشل تے مینوں جی سنی خان بلوچ صاحب ویلکم جی ایم ڈی محمود صاحب شکریہ مخلص سویا صاحب ادھر بھی نیٹ دا مسئلہ آ رہا ہے مار فیصل سپرا صاحب ہیں اکاڑا گئے ودے بھائی ندیم عباس سپرا صاحب نہیں اپنا پاکستان ریلوے والے افیسر جڑے ہیں اسٹیشن ماسٹر پاکستان ریلوے اکاڑا انہاں کول گئے ودے تے اتھے بھی کوئی نیٹ دا مسئلہ آ رہا ہے جی
معذرت خان جناب اس واسطے انشاءاللہ ٹھیک ہو جاندہ ہے، کوئی کر دے پہن کوشش جی. راکب صاحب بھی کوشش کر رہے ہیں. ایم ڈی محمود صاحب شکریہ جی. فیصل مخلص سویا صاحب اپنا مخلص سویا صاحب اس طرح کرو نا تسی لائیو آ جاؤ. میں مخلص سویا صاحب دونوں بھیج دیتا ہے وچ کومنٹ دوبارہ کر رہے ہیں میں لنک سینڈ. مخلص صاحب آ جاؤ ذرا لائن تے تواڈے کول نیٹ ٹھیک ہو سی. یہ مخلص سویا صاحب ہے لنک سینڈ کر دیتا ہے میں چینل کومنٹ لنک سینڈ کر دیتا ہے سمر بھروانا آفیشیل https://streamyard.com یہ تے کلک کر کے تسا لائیو آ جاؤ انہاں دے نیٹ ٹھیک ہوندے تاں. جی نواب علی حیدر سیال صاحب دی طرفوں مخلص صاحب نو 7 بسم اللہ جی. مہربانی جی نواب علی حیدر سیال صاحب میری اگر آواز تیرے تک پہنچ گئی مخلص سویا صاحب تاں کومنٹ دے اوتے کومنٹ پڑھتے تے کلک کر کے لائیو آ جلدی کر. جی کاشف علی لیل صاحب مہربانی جناب. لائیو سٹریم ہو رہی ہے یوٹیوب پہ. ہاں جی مخلص سویا صاحب ویلکم تشریف لائیں. جی نوید اللہ صاحب ہے کوئی لائن صحیح ہوندی ہے تو انشاءاللہ تابعدار جی. شاعر رانا الطاف حسن تعظیم دی طرفوں مخلص سویا صاحب نو ویلکم جی. دو بندے آ گئے ایڈ کر لیں. جی یوسف سامل بلینا صاحب مہربانی جی. السلام علیکم جی استاد محترم. جی وعلیکم السلام. تشریف لے کے آئے شاعر محمود باسوانا صاحب انہوں نے نال مار فیصل سپرا صاحب بھی تشریف لے آئے. جی میرے نال لائن پہ 2 بندے موجود ہیں شاعر محمود باسوانا صاحب اور مار فیصل سپرا صاحب. وعلیکم السلام یوسف سامل بلینا صاحب جی. محمد رحمان صاحب کدھر اللہ حافظ کر کے جاؤ. رضوان گجر صاحب شکریہ جی. جی محمود باسوانا صاحب جی فیصل سپرا صاحب دی طرفوں بہت زیادہ شور آ رہا ہے استاد محترم. تے اے یاد انہاں دی ہیڈ فون فیصل دی پرابلم سپرا صاحب اپنا نیٹ ٹھیک کرو. ماں ندیم سپرا صاحب نو آکھو کوئی بندوبست کرن ٹائم کافی گزر گیا ہے. ماں ندیم سپرا صاحب تواڈے کول تو ہونا چاہیے نیٹ ٹھیک. محمود باسوانا صاحب جی. جی استاد محترم حاضر میں بالکل تواڈی میں محفل خراب نہ ہوے اس واسطے میں حاضری دے رہا. شعر سنائیں. جی جی بہت زیادہ شکر آ رہے ہیں. چلو کوئی شعر سناؤ کسا سناؤ. محمد حسین آزاد صاحب مہربانی جی. جی استاد محترم بالکل میں حاضر اس واسطے ہویا کہ محفل ماشاءاللہ بڑی پیاری لگی ہے. میری حاضری جڑی ہے نا میں جی بسم اللہ میں اللہ پاک کی شان جڑی ہے بیان کرن لگا تے میں تواڈی جناب میری نظر کرنا پیا تسی میرے لفظاں توجہ کریا. صاحب شکریہ جی
کہ دنیا تے لکھاں بسم اللہ۔ مخلوقاں نے پر سونی مخلوق انسان ہے دنیا تے لکھاں مخلوقاں نے پر واہ جی سونی واہ۔ مخلوق انسان ہے کوئی آکھے عیسیٰ کوئی آکھے نانک جیو۔ کوئی آکھے سب کچھ رام ہے تے اے پتھر کچھ نہیں دے سکدا واہ جی واہ۔ جیڑا پتھر خود بے جان ہے جے منگنے ہی تاں اس رب کولو منگ جیڑا دنیا دا رحمان ہے بھول جائیں دا گیتا گرنتھ تے بائبل جدو پڑھیں دا پاک قرآن ہے پراں پان محمود ہے پتھر دی مورت جن سمجھیا اے نا بھگوان ہے واہ جی واہ۔ محمود جی صاحب کیا استاد بات ہے۔ محترم بہت شکریہ استاد محترم کہ نال ہی نبی صلی اللہ علیہ وسلم دی شان دے حوالے نال ختم نبوت دے حوالے نال ایک بند ہے تہاڈی نظر کرنا پیا لفظاں توجہ کریا ہے کہ آدم جی۔ تو لے کے عیسیٰ تائیں ساڈا ہر نبی تے ایمان ہے آدم تو لے واہ جی کے واہ۔ عیسیٰ تائیں ساڈا ہر نبی ہم۔ تے ایمان ہے انجیل توریت زبور تو پیچھے اللہ بھیجیا پاک قرآن ہے تے وت پا واہ جی کے واہ۔ تاج نبوت دا وت پا کے جیو۔ تاج نبوت دا آیا نبیاں دا سلطان ہے جڑا ہون محمود آکھے نبیاں میں او کافر تے شیطان ہے بالکل ٹھیک ہے بالکل ٹھیک۔ نبی صلی اللہ علیہ وسلم دی شان تو بعد اہل بیت دی شان سیدنا حسین رضی اللہ عنہ ہو جڑے نے انہاں دی شان چو ایک لفظ چند لفظ نے میں امید ہے تسی پسند جی۔ کرسو تے لفظاں تے توجہ کریا کہ جدو فوج یزید دی آ گئی ہائی ہویا نہیں پریشان حسین ہے جدو فوج واہ جی واہ۔ یزید دی آ گئی ہائی ہویا نہیں پریشان حسین ہے نانے دا دین بچان دی خاطر گیا ہو قربان حسین ہے تے کربل بہت وچ اچھا دسیا کوفیاں نو کربل وچ دسیا واہ بس۔ کوفیاں نو رب دا فرمان حسین ہے او باویں سر محمود آئی نیزے تے پڑھیا قرآن حسین ہے قرآن حسین ہے۔ واہ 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 واہ۔ محسن استاد علی صاحب محترم شکر گزار جناب دے۔ استاد محترم میں کمنٹس نظر کو نہیں آ رہا کیونکہ میں سٹریم لائیو چ آ گیا ہاں میں اس واسطے آیا کہ تہاڈی محفل ماشاءاللہ بڑی پیاری چل رہی سی تے اے دے وچ خلل پیدا ہو رہا سی جی۔ تے میں کہا میں حاضری دینی پونی ہے جتھے استاد ہری ہونے ایں دا ماحول بنایا ہوئے ہونا تے اوتھے کام خراب ہوئے تے ہو نہیں سکدا میری حاضری ضروری آئی میں جی اس جی واسطے حاضر ہویا تے بھئی فیصل صاحب ہری آ گئے نے جی ویلکم ہو گیا فیصل صاحب یہ فیصل دی آواز بند کیتی ہے واسوانا صاحب فیصل دی آواز میں خود بند کیتی ہے تے تساں سناؤ 5 منٹ اور۔ جی حاضر خدمت استاد محترم ساڈا حکم سے رکھاں تے کہ اچے بخت دا مان نہ کر ایڈا اچا فقط ہے نام خدا دا واہ واہ۔ اچے بخت دا مان نہ کر ایڈا واہ جی واہ۔ اچا فقط ہے نام خدا دا اچا رخ ڈہ پوندا ہے بھوئی اتے نہیں جلدا زور ہوا دا تے نہ کر تو مان غرور ایڈا واہ۔ او پتہ کوئی نو دوجے سا دا بنا عملو محمود نہیں جنت لبنی بھاویں پتر ہوئے کوئی شاہ دا اے عمل کیتے ہیں استاد محترم واہ جنت جی لب واہ۔ سکتی ہے پاویں جیڑی بلادری نہ تعلق ہوے پاویں جیڑے فرقے نہ تعلق ہوے اے عمل کرنا پونا تے جنت لبنی ہے تے دنیا داری دے حوالے نال استاد محترم چند لفظ نے تے تواڈے کول سبق سنانے جی واسطے جی میں حاضر ہویا ہاں سبق جی سنانے بسم واسطے اللہ حاضر بسم ہویا اللہ لفظاں تے توجہ کریا کہ چنگے سجن خدا دی قدرت دے انمول نگینے ہوندے جدوں موڈیاں نال محمود ہون چوڑے فخر تو سینے ہوندے تے جڑے پرکھ نہیں سکدے لگدیاں نو او لوک نبینے واہ ہوندے بعد نسل پنا چھڑ دین کیوں جو خون کمینے ہوندے ہائے ہائے واہ جی واہ۔ یہ ظفر حیات ظفر صاحب شکریہ جی۔ جڑے احباب استاد محترم جڑے احباب کمنٹس کر رہے ہیں کیونکہ میرے کو کمنٹ شو نہیں ہو رہے کیونکہ میں سٹریم لائیو وچ آیا ہاں ٹھیک ہے تے تسی انہاں جی دا شکریہ ادا کردے رہیا جڑے حاضری دیندے پے انہاں میری طرف سلام عرض کردے رہیا تے ایک اور جی سنگت دے حوالے نال ہے
کہ یہ تشریف لے کے آئے اسلامک پروڈکشن والے مار محمد آصف ملا صاحب آف بحرین. شکریہ جی مار محمد آصف ملا صاحب. بہت شکریہ استاد محترم کی ایک سنگت کے حوالے نال اور ایک بند ہے کہ اوقات تو ود کے سنگتاں دی ودے کریے چان رکھوالی. اوقات تو ود کے سنگتاں دی ودے کریے چان رکھوالی. جویں کسے پھلدار شجر دی چوکھی سام کریندا ہے مالی. تے رکھیے جذبہ رب دی دنیا تے ہووے ساڈی سنگت مثالی. وت کنڈ نہیں لگن محمود دیندے جے ہون سجن حلالی. بہت اچھے بہت اچھے. بہت شکریہ استاد محترم. تہاڈی داد میرے واسطے بہت بڑا اعزاز ہے, بہت بڑا انعام ہے. میں صرف سبق سنانے واسطے حاضر ہویا. میں محفل خراب میں لیٹ آیا ضرور جی, میں لیٹ ضرور ہویا وا, او دی معذرت چاہنا, لیکن میرا دل ہے سی کہ جڑی محفل تساں اج بنائی ہے اے خراب نہ ہوے تے میں حاضری دینے واسطے حاضر ہو گیا. تے ایک اور بند ہے استاد محترم کہ کسے بشر دی عزت تے شہرت نو بالکل نیلام نہیں کیتا. کسے بشر دی عزت تے شہرت نو بالکل نیلام نہیں کیتا. ہر فیصلہ کیتا ہے پریوں وچ, کوئی فیصلہ عام نہیں کیتا. تے ہاں آپ جے غلط تا دوجے نو میں کدی بدنام نہیں کیتا. او جڑا پھٹ تو نام محمود بولے ان قطن سلام نہیں کیتا. واہ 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 محمود صاحب کیا بات ہے. بہت شکریہ استاد محترم. سلامت رہو. یہ تہاڈی داد میرے واسطے بہت بڑا اعزاز ہے. تے میں کوشش کراں دا بے میرے جڑے استاد محترم دے افیشل چینل تو جڑے ویکھنے والے میں انہاں نوں آکھاں دا کہ تسی اس چینل نوں اگے بھی سبسکرائب کراؤ, اپنے دوستاں نال شیئر کرو. ٹھیک ہے, تے اس چینل نوں جناب تسی پاپولر کرنے واسطے دیکھو جی, کوئی بھی سٹار, کوئی بھی شاعر, کوئی بھی سوشل میڈیا تے جڑا بندہ ایکٹیو ہے اس نوں پاپولر کرنے واسطے ان استاد محترم دا تے نا ہی کافی ہے. ٹھیک ہے, لیکن یہ وے کہ تسی انہاں نوں اگر انہاں اپنا چینل بنایا ہے تے تسی انہاں نوں اگے مشہور کرنے واسطے, مشہوری تے انہاں دی اگے ہی بڑی ہے, ساری دنیا جان دی ہے. جڑے پنجابی سمجھدے نے مار ظفر عباس سمر بنوانا صاحب نو سارے جان دے نے جڑے پنجابی سمجھدے نے. لیکن کوشش یہ کرو تسی کہ اس وقت سوشل میڈیا دا دور ہے. آندے نا جنگ بھی جڑی ہے نا, ملکاں دی جنگ بھی جڑی ہے وہ سوشل میڈیا دی جنگ ہے. تے جے شاعراں دی جنگ بھی ہے نا تو بھی سوشل میڈیا دی جنگ ہے. تے تسی انج کرو بے جڑے بندے ویکھ دیو, تواڈے ہن ہر بندے دا 5-7 دوست جڑے نے وہ انج دے ہوندے نے جڑے قریبی دوست ہوندے نے. تسی اپنے دوستاں نال فرینڈاں نال شیئر کرو, انہاں دا کو بھی یہ چینل سبسکرائب کرو تے اسی حاضری دیواں دے. اساں لفظ کدے واسطے لکھنے نے, میرے استاد محترم روحانی استاد حاجی محمد یاد بھٹی صاحب آندے نے بس ساڈے کول لفظ ہی ہیں, ڈانگا کوئی نہیں. تے اسی لفظ تانوں سنائی رکھاں دے. لہذا تسی اے جڑا چینل ہے مار سمر عباس جناب میری جڑے ظفر عباس سمر بنوانا صاحب, اس چینل نو تسی سبسکرائب کرو. یہ تے حاضری وہ ڈیلی دے ٹائم تے جناب روٹین وائز ایک مشہور زمانہ شاعر روزانہ 1 گھنٹہ تو ٹائم دیندا ہے. تے تسی کوشش یہ کرو کہ اپنے دوست احباب جڑے نے انہاں نال اس لنک نو شیئر کرو, انہاں نے آکھو بھئی یہ چینل سبسکرائب کرو. ٹھیک ہے, تے تسی حاضری دیو. اسی ساڈے کول جڑے لفظ ہیں تواڈے واسطے نے, اسا لکھ کے کدے جانا وے, اسا کو لکھ کے کتاباں میں چھڈ کے تے دنیا تو کوئی نہیں ٹر جانا. تواڈے سامنے اسا پیش کرنے نے, جو کوئی لکھنے ہیں تواڈے واسطے لکھنے ہیں, دنیا واسطے لکھنے ہیں. جی فیصل سپرا صاحب کتنے چلے گئے ہو؟ فیصل سپرا صاحب لائن تے آؤ. میری یہ گزارش ہے آل سنگت واسطے جڑے بندے اس وقت لائیو ویکھ رہے ہیں, کیونکہ میں تے شو نہیں ہو رہا کتنے بندے ویکھ رہے ہیں, تے تسی یہ کرو بھئی اپنے دوست احباب جڑے نے انہاں دا لنک شیئر کرو, لائیو دا لنک شیئر کرو, چینل سبسکرائب کرو. تے استاد محترم بند ایک تہاڈی نظر ہے کہ ساری زندگی میں بندہ سر سٹ کے تو سجن دی مندا راسا. ساری زندگی میں بندہ سر سٹ کے تو سجن دی مندا راسا. تیرے پیراں دیاں نازک تلیاں ہیٹھ پھول پتیاں یار وچھاساں. تے میرا وعدہ ہے جے تائیں ساہ ہیں میرے کیتے قول قرار نبھاساں. ایک وار محمود نو معافیاں دے وات عہد خلاف نہ جاساں. کسے لگدے نہ آکھیا ایک واری معافی دے چھڑ, اگوں عہد خلاف نہیں جان لگا. بہت اچھا.
ਤੇ ਅੱਜ ਕੱਲ ਬੰਦੇ ਆਪਣਾ ਹੁਸਨ ਉੱਤੇ ਬੜਾ ਮਾਣ ਕਰਦੇ ਨੇ। ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਤਵੱਜੋ ਕਰਿਆ, ਬੰਦੇ ਅੱਜ ਕੱਲ ਜਿਹੜਾ ਨਾ ਹੁਸਨ ਉੱਤੇ ਬੜਾ ਮਾਣ ਕਰਦੇ ਨੇ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਬਈ ਮੋਢੇ ਮਾਰ ਕੇ ਟੁਰਨਾ ਹੈ ਡਰਿਆ ਕਰ, ਮੋਢੇ ਮਾਰ ਕੇ ਟੁਰਨਾ ਹੈ ਡਰਿਆ ਕਰ, ਉਹ ਸਦਾ ਹੁਸਨ ਸ਼ਬਾਬ ਨੂੰ ਰਾਣਾ, ਇਹ ਜ਼ੁਲਫ ਸਿਆ ਤੇ ਅੱਖ ਸੁਰਮਈ, ਮੁਖ ਮਿਸਲ ਮਹਿਤਾਬ ਨੂੰ ਰਾਣਾ, ਤੇ ਤੂੰ ਸੋਹਣਾ ਹੈ, ਤੂੰ ਸੋਹਣਾ ਹੈ, ਜੱਗ ਤੋਂ ਸੋਹਣਾ ਹੈ, ਇਹ ਲਕਬ ਜਨਾਬ ਨੂੰ ਰਾਣਾ, ਕਿਹੜੇ ਲੱਗਦੇ ਛੱਡ ਮਹਿਮੂਦ ਗਏ ਨੀ, ਤਿੰਨ ਡੀਗਰ ਅਸਾਬ ਨੂੰ ਰਾਣਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਉਸਤਾਦ मोहतरम। ਤੇ ਇੱਕ ਆ ਸੰਗਤ ਦੀ ਨਜ਼ਰ ਦੌੜਾ ਹੈ, ਉਮੀਦ ਹੈ ਪਸੰਦ ਕਰ ਸੋ ਕੇ ਚਲਾਓ। ਫੈਸਲ ਸਫਰਾ ਸਾਹਿਬ ਦਾ ਨੈਟਵਰਕ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਉਹ ਕੋਈ ਚੋਖਾ ਖਰਾਬ ਸਹੀ ਹੁੰਦਾ ਪਿਆ, ਜਦੋਂ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਬੜਾ ਸ਼ੋਰ ਗੋਲ ਹੋ ਰਿਹਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ। जी मामूद साहब आप आए, आप सुनाएं। जी जी मैं सुना रहा उस्ताद मोहतरम, साडे हुक्म ते तामील हो रही है कि तुहाडी गल ते रुसण मुनासब नहीं, तुसी जो फरमाओ ठीक है। वाह, तुहाडी गल ते रुसण मुनासब नहीं, तुसी जो फरमाओ ओ ठीक है। अल्लाह जानदा हर फरमान तुहाडा, साडे कान दा पत्थर ते लीक है, ते असी लोक महमूदा कमले जाए, असी लोक महमूदा कमले जाए, ओ तुहाडी सजना सोच बरीक है, तुसा शाह हुसन दी नगरी दे तुहाडे ताबे कुल वसनीक है। बहुत अच्छे, बहुत अच्छे। उस्ताद मोहतरम किसे लगदे ना ख्याई जी। अशहर महमूद वासवाना साहब बहरीन तुम्हारा से मला और इजाजत दे रहे हैं जी। बहुत शुक्रिया जी आसम मला साहब, बहुत शुक्रिया। सलामत रहो, अल्लाह पाक जनाब नो सेहत तंदुरुस्ती ते कारोबार च बरकत देवे, सलामत रहो, वसदे रहो जी। सियाल राइट्स 164 वाले जनाब नु दाद दे रहे हैं महमूद वासवाना साहब। बहुत शुक्रिया जनाब, सलामत रहो, अल्लाह पाक सुख शांति दे रखे जनाब दी जिंदगी विच, बहुत शुक्रिया। किसे लगदे ने उस्ताद मोहतरम मेरे लफ्जां ते तवज्जो रखिया, मैं तुहानू सुनाना पे सबक ते जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह। जी हाँ, मैं सबक सुना रहा हूं, बाकी से लगदे ना क्या कुछ याद आई वेला बचपन दा, कुछ याद आई वेला बचपन दा, जदों रल मिल खेड दे हासे जियो, तू निखड़न दे डर तो रो पवना, असा देने यार दिलासे, ते अज रोंदे ही छड़ महमूद गए, अज रोंदे ही छड़ महमूद गए, ओ परां वेख के हसदे पासे, ओ जिवें तू सन सटिया कसम खुदा दी, इंज सटन दी शायद अनासे, शायद अनासे। वाह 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 वाह, बहुत शुक्रिया जी। मोहम्मद जाफर साहब की फरमाइश ते दौड़ा है कि तैनू केड़े बंदे आख्या है वतन नु छड़ के परदेस चु खटियां खाटिया, खाटिया हाय हाय, तैनू केड़े बंदे आख्या है वतन नु छड़ के परदेस चु खटियां खाटिया, पर अगला यार कमाइयां नु किसे वांदे खूह च साटिया, क्या गया ने, पर अगला यार कमाइयां नु किसे वांदी नहीं साटिया, ते मोड़ जिंदगी च वंजण दा ना ना लई, क्या गया तू ढोल टिकाना पाटिया, तेरी तांग च जिंदगी मुक ना जावे, मेरे जींदियां जींदियां हटिया, हटिया। क्या कहने उस्ताद मोहतरम, बहुत आला, बहुत आला। ये तेरी तांग च जिंदगी मुक ना जावे, मेरे जींदियां जींदियां हटिया। और इरफान खान बलोच साहब की फरमाइश ते दौड़ा हाजिर खिदमत है जी, भी अल्लाह आप बनाया ते बड़ा टेक टेक के, क्या अल्लाह आप बनाया है ते बड़ा टेक टेक के, बड़े शौक दे नाल खा के, उसी मोड़ मोड़ वेदा आप मुसव्विर जुल्फां दे कुंडल बना के, क्या कहने ते रुखसार ते लाई इस लाल से आई, उतू कजल कुदरती पा के, अखी समर बना के, हद बन छोड़िस कलम टिका के, क्या कहने बहुत आ जी। अखी समर बना के हद बन छोड़िस ते बन छोड़िस कलम टिका के, जी। शायर महमूद वासवाना साहब।
استاد محترم کہ روٹھا رو پر اکھیوں دور نہ ہو. تواڈی طرز دے وچ میں کوشش کر رہا ہاں کہ روٹھا رو جی بسم اللہ. پر اکھیوں دور نہ ہو. او بن سجن سیاਣਾ ہٹا سدا واہ. غربت میرے گھر نو رانی ہے وقت پرانا ہٹا اچھا تے میرے وانگوں کملیا تلیاں تے او تین کسے نو چانا ہٹا انجے رول نہ آکھے ملک دے لاگ کے محمود نمانا ہٹا. ہٹا. جی عبید اللہ سگل صاحب آف چک نمبر 245 میرے چھوٹے بھائی ہیں جی. انہوں دی فرمائش ہے اللہ کرے مجھے یاد آ جاوے کہ لتھا کدی نہیں تیریاں اودراں دا میرا ڈھول بے موسما تاپے. کیا کہنے لتھا کدی نہیں تیریاں اودراں دا میرا ڈھول بے موسما تاپے. بختاں دی پھٹ تو شاید اساڈی تینوں بھول گئی سمر سنجاپے. کیا کہنے سادے ان شکل معصوم دے بے دردہ گیوں ذہن تے نقشے چھاپے. جو پکھی ہٹ دے ویخ کے ہنجواں اچ ہر شام ونیندا ناپے. کیا کہنے استاد محترم سلامت رہو. میں نہ کیا بات ہے کیا بات ہے. میرا سبق ہی ہے استاد محترم تواڈے واسطے میرا سبق ہی ہے. میرے لفظاں تے غور کریا جیڑی غلطی گستاخی ہوئی میں پرسنل وچ آ کے رابطہ اگے ہے ساڈا. میں دسیا وا محمود ایتھوں تسی ماڑا کھیڈے ہو جی جی ایتھوں تسا جڑا لفظاں وچ تھوڑا جہا رد و بدل میں حاضری میں دے رہا صرف سبق سنا رہا تانوں کہ پہلو روز کے سجن اس دوڑے دے وچ میں تواڈے کو اجازت لئی آئی بھئی اے لفظ میں استعمال کرن لگا کیونکہ یہ دوڑا اس ضمن دے وچ جس ضمن دے وچ استاد محترم جناب تواڈے شاگرد خاص عاقب ستیانوی صاحب نے دوڑا لکھیا ہے اس ضمن دے وچ میں یہ دوڑا سنان لگا تے تواڈے کو میں پوچھیا آئی بھئی دوڑا ٹھیک ہے. جی محمد حسین آزاد صاحب مہربانی جی. مدر مسعود خان بلوچ آفیشل چینل والے مہربانی جناب. اے دوڑا جڑا میں تانوں ہن سنان لگا استاد محترم اس دی رہنمائی تساں کیتی آئی. تانوں کوئی یاد ہے کہ نہیں دوڑا سن کے تانوں یاد آوے دا کہ پہلو روز جی جی کے بالکل. سجن رقیباں وچ بدنام کی توئی وات چھوڑ گئے. پہلو واہ روز کے سجن رقیباں وچ واہ جی بدنام کی واہ توئی بات چھوڑ گئے. او میری عزت واہ برم تے شہرت نو میری عزت برم تے شہرت نو نیلام کی توئی بات چھوڑ گئے. تے جڑا نام محمود آیا دل تے لکھیا واہ گم نام کی توئی وات چھوڑ واہ جی واہ. گئے. او میرے صبر دا قتل شریکاں وچ سرے عام کی توئی بات چھوڑ گئے. جی عمیر خان صاحب مہربانی جناب تابعدار جی. ہر رات نو میں بھائیاں دی نوکری واسطے حاضر ہونا جی. انشاءاللہ مولوی زندگی وفا کیتی تاں ہوندے رساں جی. عباس سرور صاحب وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. شکریہ جی عباس سرور صاحب. شاعر رانا الطاف حسین تعظیم صاحب سیال رائٹ سالیاں دی فرمائش تے دوڑا جی کہ ساڈے سماران ڈھگ اتباری لگ دے تے ایڈی ٹھاٹ دی نبدی وتی جو کنڈا کہیں بھی موڑ تے لگ ونجے آ لینی توڑا کیڑ ستتی. اور جدہ منگیا ہے دل ملاقات دی پاروں یا پئیے بھیڑ کرتی اساں گھتی ہے ڈھیل ساد مارن تے ڈھیل بیلیاں کدی نائی گھتی. کدی نہیں گتی. کیا جدہ کہنے منگیا ہے دل ملاقات دی پاروں یا پئیے بھیڑ کرتی اساں گھتی ہے ڈھیل ساد مارن تے ڈھیل بیلیاں کدی نائی گھتی. کدی نہیں گتی. کیا بہت شکریہ جی عباس سرور صاحب مجبور پروڈکشن والے جی. جی تابعدار جی مجبور پروڈکشن والے انشاءاللہ جی کام ٹھیک ہو جاسے. کدی کدی کوئی مسئلہ نیٹ دا آ جاندہ ہے جی اس واسطے معذرت خواہ ہیں.
محمد حسین آزاد صاحب تساں واسطے جیوندے رہو جی عبید اللہ سگل صاحب شکریہ ٹائم بھی ساڈا جڑا ہے وہ ختم ہونے دے نزدیک آ چکا ہے بلکہ ختم ہو چکا ہے تے میں بھراواں دا شکریہ ادا کر لواں رانا الطاف حسین تعظیم صاحب مہربانی مار مشتاق حسین بھروانا صاحب آف ٹھٹا مالا شکریہ جی سنی خان بلوچ صاحب مہربانی مجبور پروڈکشن والے شکریہ جی عباس سرور صاحب محمد حسین آزاد صاحب عبید اللہ سگل صاحب عمیر خان صاحب شکریہ جی تساں جڑے ترے بندے کٹھے رہندے ہو تساں تریاں دا شکریہ جناب عمیر خان صاحب مخلص سویہ صاحب نوازش جی تو وقت ہمارا ختم ہوا جاتا ہے کل رات تک اجازت دیجیے اگر زندگی نے وفا کی تو کل رات ملاقات ہوگی انشاءاللہ اللہ حافظ پاکستان زندہ باد زندہ باد زندہ باد اوکے جی استاد محترم اوکے اللہ حافظ آل سنگت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دو بعد آپ بند کی گئی